اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لو انتم تملکون خزائن رحمت ربی، میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرما دیجئے، لو انتم تملکون، اگر ہوتے تم مالک خزائن رحمت ربی، میرے رب کی رحمت کے خزانوں کے، اذا لامسکتم خشیۃ الانفاق، تو البتہ تم روک کر رکھتے خرچ کرنے کو، خرچ ہو جانے کے ڈر سے، وکان الانسان قتورا، اور ہے انسان طبعی طور پر دل تنگ۔ صدق اللہ العظیم۔ درود پاک پڑھ لیں جی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ سورت بنی اسرائیل دی آیت نمبر 100 تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ ربط دے لحاظ دے نال اے آیت اس سورت دے اندر جیڑا مرکزی دعویٰ کیتا گیا ابتدائے سورت دے اندر کہ عبادت اور پکار دے لائق صرف اور صرف اللہ تبارک و تعالی دی ذات ہے، اس دعوے واسطے چھٹی عقلی دلیل آ رہی ہے۔ کیا ہے جی؟ چھٹی عقلی دلیل ہے۔ چھویں دلیل اللہ کریم پیش فرما رہے ہیں اپنے اس دعوے دیتے کہ اس کائنات دے اندر عبادت اور پکار دے لائق اگر کوئی ذات ہے، معبود اور مشکل کشا اور حاجت روا بڑھن دے کوئی لائق ہے، سجدے، نظر، نیاز، منوتی، چڑھاوا، غائبانہ سور و پکار دے لائق اگر کوئی ذات ہے تو صرف اور صرف میں اللہ دی ذات ہے، میرے سوا اور کوئی عبادت اور پکار دے لائق نہیں ہے۔ اس دعوے دوتے ہون اے آیت نمبر 100 اللہ تعالیٰ بطور 6ویں عقلی دلیل دے پیش کر ہے۔ عقلی دلیل ایسی دلیل جس دے اندر ایسے مضمون دا بیان کیتا جاوے کہ جس مضمون دا تعلق انسان دی عقل دے نال ہوئے۔ تو فرمایا قل، میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرما دیجئے، آنکھوں اپنی زبان دے نال اعلان فرماؤ، لو انتم، اگر ہو وہ تسی، ای من جنسکم، یعنی تھوڑی تمام جنس، خواہ او انسان ہیں، خواہ او جنات ہیں، خواہ او ملائکہ ہیں، سب نو خطاب ہے۔ فرمایا اگر تسی ہوا مالک خزائن رحمت ربی، میرے رب دی رحمت دے خزانے دے مالک، اگر میری رب دی رحمت دے خزانے دے مالک تسی ہوا نا، اذا لامسکتم، تو اس وقت تسی روک کے رکھو ہا خشیت الانفاق، خرچ کرنے دے ڈر تو، فقر اور بھوک دے ڈر دی وجہ تو تسی اللہ دی راہ دے اندر ایک کوڑی بھی خرچ نہ کرو گا۔ اے رزق دے خزانے دا مالک کون ہے جی؟ شاباش بولو۔ رزق دے خزانے دا مالک میرا رب ہے، جس دی صفت اللہ کریم نے سورت انعام دے اندر اے بیان کی تھی، وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ۔ بڑی دلچسپ اللہ تعالیٰ نے دلیل دی تھی اپنے الہ اور معبود ہون واسطے۔ فرمایا وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ، فرمایا اللہ او ذات ہے جیڑا ساری کائنات نو کھلا رہی ہے، ولا یطعم، تے آپ نہیں کھاندا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ساری کائنات نو کھلا رہا، انساناں نو کھلا رہا، حیواناں نو کھلا رہا، پرندیاں نو کھلا رہا،
چرندیاں نو کھلا رہا، خشکی تے رہن والی مخلوق نو کھلا رہا، سمندراں اور دریاواں دے اندر رہن والی مخلوق نو کھلا رہا ہے، زمین دے ظاہر تے رہن والی مخلوق نو بھی کھلا رہا، باطن دے اندر رہن والی مخلوق نو بھی کھلا رہا۔ کھلانا میرے دوست پھر بھی آسان ہے، انسان بمشکل کھلا بھی لیندا، لیکن انسان دی طبیعت دے مطابق اگلی چیز دی طبیعت دے مطابق کھلاونا اے میرے رب دی ذات ہے۔ اللہ اکبر، اے میرے رب دی صفت ہے۔ ذرا تصور تے کرو نا، بچہ جدہ ماں دے پیٹ دے اندر ہوندا، اس وقت اس دی روزی روٹی دا انتظام کرنا اس دی طبیعت دے مطابق کون ہے کرن والا؟ میرا اللہ ہے نا، کوئی راستہ نہیں غذا اور خوراک پہنچاون دا، اللہ اکبر۔ لیکن میرا رب ماں دے رحم دے اندر پیٹ دے اندر بھی بچے نو کھلا بھی رہا، اللہ اکبر۔ 9 مہینے تک اتھے جڑی اس نو خوراک مناسب ہے، جس راستے دے ذریعے مناسب ہے، اللہ نے اس نو اتھے اس راستے دے ذریعے خوراک مہیا کیتی ہے۔ ماں دے پیٹ چو باہر آ گیا، اللہ اکبر، باہر آیا، رومن تے کرلاون لگ گیا۔ مفسرین نے بڑے نکتے اٹھائے۔ ایک نکتہ یہ اٹھایا کہ بھائی جس ٹائم انسان پیدا ہو رہے ہوندہ سارے خوش ہو رہے ہوندے، مبارک بادیاں ملدیاں پہ ہوندیاں، مٹھائیاں دے لڈو ایک دوجہ دے منہ دیتے جا رہے ہوندے، پتر جمعی مبارک ہوئی، تو ہی کھا چاچا، تو ہی کھا، تو تیرا بھتیجا جمعیا، تیرا بھانجا جمعیا، تیرا پوترا تے دوترا جمعیا، ساری کائنات خوشیاں منا رہی تے او آون والا مہمان حال دعائیاں پائی کھلا اور روئی جا رہا۔ کیوں رو رہا؟ جس وقت دائی نے اس دا او ناڑا کٹیا جس دے ذریعے اس نو خوراک مل رہی آئی، تو اس نے چیخو پکار چا شروع کی تھی، رومنا تے کرلاونا چا شروع کی تھا۔ اللہ نے فرمایا میرے بندے گھبراندہ کیوں ہیں؟ جس اللہ نے ماں دے پیٹ دے اندر تیری روزی روٹی دے انتظام کیتا ہا، ذرا ماں دی چھاتی دے نال تلگنا، میں اللہ نے دودھ دیا 2 نہرہ تیری ماں دے سینے تے جاری چکی دیا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ اکبر۔ فرمایا ذرا صبر تے کرنا، اپنی ماں دے کول تے جا، تیری ماں دے سینے دے اتے اسی 2 دودھ دیا نہرہ تیرے واسطے جاری چکی دیا ہے۔ اللہ اکبر۔ چل دا گیا وقت، تھوڑا جا وڈیرا ہو گیا، پہلے ایک غذا تھے آئی، ود 2 غذا تھے آ گیا، ہاں جی 2 دودھ دیا نہرہ۔ ہون جناب اور دے پیٹ بھردا نہیں، ہون جناب اور دے پیٹ بھردا نہیں، ہور کھاون نو دل کردا۔ اللہ نے منہ دے اندر دند چا پیدا فرمائے۔ کدی بلا مسوڑے پاڑ کے تویکھو، تھلے کوئی پتھر کسی لائے ہوئے دبے ہوئے، با انہ دے ذریعے باہر نکر رہے ہیں۔ نہ مسوڑے دے اندر ہڈی، نہ مسوڑے دے اندر پتھر، نرم و ملائم ماس، اللہ اس دے اندر پتھریلے دند پیدا کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پھر اللہ تعالیٰ نے دند لگائے، ہنا لگائیاں، فرمایا ان دنیا کائنات دی جیڑی نعمتاں دی حلال کھا دی چلا جا، کھا دی چلا جا۔ فرمایا اے باغات بھی تیرے واسطے، اے نباتات بھی تیرے واسطے، اے غلے بھی تیرے واسطے، اے اناج بھی تیرے واسطے، اے پھل فروٹ بھی تیرے واسطے، اے جانور بھی تیرے واسطے، اے جانور دا دودھ تے گوشت بھی تیرے واسطے۔ میں اللہ دی بے شمار نعمتیں کائنات دے اندر ذریعہ سے دنو دے دیتا، دندے دے ذریعے چبائی آتے، کپی ٹوکی آتے، کھا دی پیتی آتے۔ کرنا کی ہے یہ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ فرمایا کائنات دی ہر نعمت تیرے فائدے واسطے بنائی ہے انسان، لیکن یاد رکھیں صرف ڈھور ڈنگرہ دی طرح کھاندہ پیندی نہ رویں، تیری تخلیق دا مقصد یہ ہے جو میری اللہ دی عبادت کرنی ہے، میری عبادت اور پکار کرنی ہے۔ تکیہ اللہ تعالیٰ نے اپنی صفت نقل فرمائی جی وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ، ساری کائنات نو کھلانا تے خود
نہیں کھاندا۔ اے میرے رب دی الوہیت اور معبودیت دی دلیل ہے میرے دوست کہ اللہ سارے انو کھلاندے تھے، آپ نہیں کھاندا۔ مائی مریم اور جناب عیسیٰ علیہ السلام دی معبود اور الہ ہون دی اللہ نے بڑے عجیب لطیف انداز دے نال نفی فرمائی کہ وہ الہ تے معبود نہیں، فرمایا کانا یاکلان الطعام۔ عیسیٰ تے مریم تا او ہیں جنہاں نو تسی الہ تے معبود سمجھی کھڑے ہو، مشکل کشا تے حاجت روا سمجھی کھڑے ہو، غائبانہ سڑ سور پکار انہاں دی کر رہے ہو، انہاں دے نا دے بکرے چھترے نظر و نیاز منت منوتی چڑھاوے چڑھا رہے ہو۔ فرمایا او تھے او ان کانا یاکلان الطعام، جڑے کھانا کھاندے ہیں۔ بظاہر انسان نو بڑا عجیب لگ دے بھائی اللہ دی الہ اور معبود ہون دی کیویں دلیل بن گئی؟ اسے الہ اور معبود ہون دی نفی دے اندر اللہ نے فرمایا نا کہ او دوویں کھانا کھاندے ہیں۔ میرے دوست نقطہ سمجھ قرآن سمجھیا کر، دل دی تختیاں تے لکھیا کر، پھر اپنے عقیدے نو بھی درست رکھیا کر، توحید تے کار بند اور پکا ہو جا۔ کیڈا سونے اندازہ دے نال اللہ تینو سمجھا رہا۔ فرمایا عیسیٰ تے مریم کانا یاکلان الطعام، کھانا کھاندے ہیں۔ تے جیڑا کھانا کھاندے ہوئے صرف اے تے نہیں بل لقمہ اتھو چاہ کے منہ چ پا لینا۔ جس انسان نے کھانا کھاونا نا اس لقمے دے پیچھے ذرا نظر کر، کتنی کاریگریاں اللہ نے اس لقمے دے پیچھے کی تھی ہیں۔ اے لقمہ تیرے ہاتھ دے اندر انجے نہیں آ گیا، پہلے بیج دا انتظام کیتا گیا، اچھی نسل دا اعلیٰ کوالٹی دا بیج اور ڈھونڈیا گیا، پھر جناب اعلیٰ کوالٹی دی عمدہ زمین ڈھونڈی گئی، پھر اس زمین تے ہل چلائے گئے، ہل چلاون دے بعد بیج نو اس زمین دے اندر ڈالیا گیا، پھر پانی لگایا گیا، پھر کھاد سپرے لگائے گئے، پھر او کھیتی زمین دا سینہ چیر کے باہر آ گئی، پھر 7-8 مہینے اس دی حفاظت کیتی گئی، اس دن جناب پانی دا انتظام کیتا گیا، سپریاں دا انتظام کیتا گیا، کھادا دا انتظام کیتا گیا، اس دے بعد وہ کھیتی لے لہاون لگی، کسان نو بڑی سونی تے خوبصورت لگن لگی۔ فرمایا وہ کھیتی پک گئی، تیار ہو گئی، پھر اس انسان نو وہ کھیتی کٹنی پئی، کٹ کے پھر گھر لے آیا، گھر لے آ کے پھر جناب اس نے دانے بنائے، دانے بناون دے بعد چکی تے لے کے گیا، اس نو پسوا کے لے کے آیا، پسواون دے بعد آ کے اپنی بڑھڑی نو نہ پایا کہ میں نو روٹی دا لقمہ پکا دے۔ کتنیاں محتاجی ہیں، بیج دی محتاجی، زمین دی محتاجی، پانی دی محتاجی، حفاظت دی محتاجی، اس دے بعد پکاون دی محتاجی، اس دے بعد کھاون دی بھی محتاجی۔ فرمایا جیڑا بندہ اتنی محتاجیے دے اندر گھرے ہوئے ہو الہ تے معبود نہیں ہو سکتا۔ ہن سمجھے قرآن دے انداز نو؟ فرمایا کھانے دے پیچھے اتنیاں مجبوریاں کرنیاں پوندیاں، اتنی مشکلات اٹھاونیاں پوندیاں، تے جیڑا مشکلات دے اندر گھر جائے او الہ تے معبود نہیں ہوندا۔ الہ تے معبود او ہوندا جڑی ساریاں دی مشکل کشائیاں کرے۔ این یمسسک اللہ بضر فلا کاشف لہ وان یردک بخیر فلا راد لفضلہ۔ فرمایا اللہ وہ ذات ہے، این یمسسک اللہ، اگر اللہ تعالیٰ تو انہوں پہنچا دے بزرین تکلیف، فلا کاشف لہ، اس تکلیف نو ہٹاون والا کوئی نہیں ہے۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ، اگر اللہ تینو بھلائی دیونا چاہے، فرمایا فلا راد لفضلہ، اس نو ہٹاون والا کوئی نہیں ہے۔ رزق دے خزانے دا مالک کون ہے میرے دوست؟ میرا رب ہے۔ اولاد دے خزانے دا کون مالک ہے جی؟ میرا رب ہے۔ عزت دیون والا میرا رب ہے، ذلت دیون والا میرا رب ہے، بخت دیون والا میرا رب ہے، تخت دیون والا میرا رب ہے، جاہو جلال کمال دیون والا میرا رب ہے، دھیاں دیون والا میرا رب ہے، پتر دیون والا میرا رب ہے، بادشاہت دیون والا میرا رب ہے، بادشاہت دے کے لون والا میرا رب ہے، سلطنت اختیار دیون والا میرا رب ہے، سارے خزانے دا مالک میرا اللہ ہے، اس دے سوا اور کوئی نہیں۔ فرمایا قل لو انتم، اگر تسی مالک ہوا نا رب دی رحمت دے خزانے دے، تو فرمایا تسی خرچ ہی نہ کرو آپ بھوک دے ڈر دی وجہ تو۔ تسی اگنی اللہ دی راہ کیوں خرچ کرائیں جی؟ اپنے باپ نو کیوں دوائیں، بھائی نو کیوں دوائیں، تب ختم ہو ویسی۔ اللہ اکبر۔
اگر انسان دے کول رزق دے خزانے ہوندے نا تو انسان نو کوئی ایک لقمہ بھی دوسرے نو نہ دے ویا، ایک لقمہ بھی دیونا بڑی دور دی گل ہے۔ یہ اسے واسطے اللہ تعالیٰ نے خزانے دا مالک اور اس ملک اپنے کول رکھے۔ کسی ولی نبی فقیر پیر دے کول ہونا نا وہ آکھے اے تے میرا مرید ہی نہیں، میرا منن والا بھی نہیں، اس نو نہیں دیونا، اس نو دیو جڑے میری اطاعت فرما برداری کر رہا۔ اسے واسطے اللہ تعالیٰ نے ایک خزانے دا مالک اپنے آپ نو رکھیا، اور پھر نبی پاک دی زبان اندرو اعلان بھی کروایا، میرے محبوب کہے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، میرے محبوب اپنی زبان دے نال اعلان کرو تے لوگاں نو آکھو میں محمد الرسول اللہ، اللہ دے خزانے دا مالک شالک کوئی نہ ہے۔ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ، نہ میں علم غیب جاندہ نے اور نہ ہی میں فرشتہ نے، بلکہ میں تو تھوڑی طرح انسان ہاں۔ اللہ اکبر۔ تا رزق دے خزانے دا مالک کون ہے میرے دوست؟ اللہ تعالیٰ دی ذات ہے۔ فرمایا قُلْ لَوْ أَنْتُمْ، کہہ میرے محبوب اگر ہوا تسی مالک، کون جی؟ جن، انسان، ملائکہ، کوئی ہک تو آڑے اندرو تسی مالک ہوا رب دی رحمت دے خزانے دے، اِذَا لَأَمْسَكْتُمْ، تو اس وقت تسی روک کے رکھوا خشیت الانفاق۔ حضرت ابن عباس نے معنی کیتا فقر دے ڈر دی وجہ تو، ای اگر خرچ کیتا انہاں دیتے تو مال ختم ہو ویسے، فرمایا تو میرے کول بچ سی کچھ نہیں تو میں خرچ نہ کریں نا۔ تو اسی واسطے اللہ تعالیٰ نے اپنے کول اے رکھے قانون، وَقَانَ الْإِنسَانُ قَتُورًا، اور ہے انسان طبعی طور تے بخیل۔ شاہ ولی اللہ نے معنی کیتا بخل کو نندہ، انسان طبعی طور تے بخیل ہے۔ اور حضرت شاہ صاحب نے معنی کیتا عبد القادر شاہ محدث دہلوی، دل کا تنگ، انسان دل دا بڑا تنگ ہے، تھوڑا جا خرچ کردہ نا تو گھبراؤن لگ رہا یار ختم ہو ویسی، پیسے اگے تھوڑے جا بدل، اس ویری تنخواہ سیلری تھوڑی جی ملی، انتظام بڑے گھر دے بڑا اوکھا چلاونا گھر، کہ کریں بیوی دے خرچیں، بچیں دے خرچیں، اولاد دے خرچیں، ماں باپ دے خرچیں، گھر دے خرچیں، بجلی دے بل، گیس دے بل، فلانا بل تے فلانا بل تے فلانا بل تے بعد بلیں دے ٹیکس ظالمانہ، کتے خرچے پورے کرائیں جی، اے اللہ دی راہ دے اندر چھوڑ دو، اس دفعہ نہ دے دے نا میرے دوست، اللہ دی راہ دے اللہ دے حصہ پہلے کٹھیا کر، یہ جڑے تیرے باقی ماندہ پیسے بچنے نا اللہ اس کے اندر اتنی برکت ڈال دے گا کہ سارے خرچ پورے ہو جان گے۔ انفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت، فرمایا موت تو پہلے اللہ دی راہ دے اندر جڑا خرچ کرنا نے کر لاؤ۔ انفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین، فرمایا جس وقت موت آمنی نے نا اس وقت پھر خواہش کرنی نے، تمنا کرنی نے اللہ تھوڑا جا مولا دے چھوڑ، تھوڑا جا وقت دے چھوڑ، اسی تیری راہ دے اندر مال و دولت خرچ کر کے نیک لوگیں شامل ہونا چاہنے ہیں۔ اللہ نے فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، جس وقت جس دی موت مقدسہ دا وقت مقررہ آ جائے پھر فرمایا ایک گھڑی اگے پیچھے نہیں ہو سکتا، اپنے وقت مقررہ ہی آئے گا۔ میرے دوست اج اساڑے کل وقت ہے، اللہ دی راہ دے اندر مال خرچ کریے، اللہ دی راہ دے اندر صدقے کرو، زکاتہ کرو، خیراتہ کرو، جتھے کوئی فقیر مسکین محتاج ملے اس دی فقیری محتاجی وزن ویدھ ہویاں اس دے اتے خرچ کر دے رہا کرو۔ اللہ تعالیٰ ساڈا دتے ہوئے مال اللہ دی راہ دے اندر قبول و منظور فرمائے۔ بہرحال اے جڑی آیت تواڈے سامنے تلاوت کیتی، آیت نمبر 100 بنی اسرائیل دی، اے چھٹی عقلی دلیل آئی، اور اس سورت دے اندر 6 دلائل توحید آونے آن، الحمدللہ آج پورے ہو گئے، چھٹی عقلی دلیل ہے جی۔ کیا خلاصہ ہے اس دا؟ دعویٰ کیا ہی بلا لا الہ الا اللہ، عبادت اور پکار صرف کہندی کرو میری کرو۔ اللہ تعالیٰ نے اس آیت نو بطور دلیل دے پیش کیتا، فرمایا کائنات دے اندر رزق دے خزانے دا مالک اللہ دی ذات ہے، فرمایا جدہ رزق دے خزانے دا مالک اللہ ہے تو پھر سمجھ جاؤ کہ الہ اور معبود بھی صرف اللہ دی ذات ہے۔ اللہ تعالیٰ سنو قرآن مجید سمجھنے دی توفیق عطا فرمائے، آمین۔